بس تلاش نہ کچھ وسعت نظر سے ملا، نشان منزل حق راہبر سے ملا۔ علی ملے تو خانہ خدا سے ہمیں، ارے خدا کو ڈھونڈا تو وہ علی کے گھر سے ملا۔ نعرہ حیدری۔ سلام یا حسین یا حسین علیہ السلام۔ دعا برائے تنزیل نور امامت، اللہم صلی علی محمد و آل محمد۔ اللہم کل ولیک الحجت ابن الحسن العسکری علیہ السلام صلواتک علیہ وعلا آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار، ولیم وحافظم وقائدم وناصرم ودلیلم وعینا حتی تسکنہ ورزقتہم وتمتعہ فیہا طویلا۔ یا کاشف الکربی ام واجہ الحسین علیہ السلام، اکشف کربی وقروب المؤمنین بحق اخیک الحسین یا ابا الفاضل العباس علیہ السلام۔ نزیلو کا حیثو متجاہت رکابی وضیفو کا حیثو کنتو من البلاد، یا صاحب العصر والزمان ادرکنی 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 ولا تہلکنی بحق امک وجدتک سیدت النساء العالمین۔ رب صلی علی محمد وآل محمد اجل فرجہم وساہل مخرجہم۔ پڑھو صلوات آل نبی تھے با آواز بلند۔ صلی علی محمد وآل محمد۔ مریض مومنین دی شفا، اموات دی مغفرت، شہداء دی بلندی درجات، حاضرین ذکر پاک، بانیان مجلس عذاب، منتظمین و معاونین دے تکمیل مقاصد اور قبولیت ہوائی دی خاطر باب الہوائی تسلیم کرن والے آل نبی تے بلند درود تلاوت فرماؤ۔ صلی علی محمد وآل محمد۔ حضرت ولی العصر علیہ السلام، بقیت اللہ العظم، شہنشاہ معظم، سر اللہ القدیم، حجاب اللہ الکبریٰ، قدرت اللہ العظمیٰ، امام عصر علیہ السلام دی سلامتی، خوشنودی اور ظہور پاک تاجیل واسطے بھی صلوات باواز بلند تلاوت۔ صلی علی محمد وآل محمد اجل فرجہم وساہل مخرجہم۔ عزت معاب سادات غیر سادات، ذکر پاک دی نہایتی پرز وقار پرز روحانیت مجلس عزائج، اس عظمت اور دکھ بھرے دن وچ میں اصول دی مکمل نماز جناب دے سامنے تلاوت کرن واسطے پہلی رکعت شروع کر رہے ہیں اتھو ہی جتھو بابا جی میں تواڈے نال وعدہ کیتا سی چپ کر گلا کہ میں اتھو ہی مجلس شروع کرن لگا۔ ملک عراق، خطہ نجف، شہر کوفہ، کوفہ دی زمین دے خریدار نے حضرت ابراہیم علیہ السلام۔ صرف تسلسل جوڑ واسطے اس مجلس دے ایک جملہ عرض کرنے لگا، اور چونکہ خریدار شیعہ ہے از روح قرآن وَإِنَّ مِن شِیَّتِهِ لَإِبْرَاہِیم۔ اب چونکہ ملک خرید کرن والا مالک ارض شیعہ ہے تو اس زمین دی خاصیت ہے اس شیعہ دے علاوہ کسے دا جنازہ قبول نہیں کرتے۔ بڑی مہربان۔ اس دن اس مٹی دی عزت تے مجلس پڑھی، آج میں اس شہر دیاں مسجداں تے مجلس پڑھن لگا، پھر ایسے ہی شہر نال منصوب ایک مالکاں دا دکھ تلاوت کرنا ہے، پھر سلام کرنا۔ اگرچہ بارش دی وجہ تو سفر مشکل نے، لمبا سفر کرنا ہے، مگر تعمیل حکم حاضری ہوئی، زیارت ہوئی، تو اب مجلس بھی میں مکمل پڑھنا چاہ رہا ہوں۔ پہلی مسجد ہے جامعہ کوفہ، عرف عام چسی آکھدے ہیں مسجد کوفہ۔ یہ ساڈی زمین تے بنن والی پہلی مسجد ہے، اندے تو پہلے سید کوئی باقاعدہ مسجد زمین تے کوئی نہیں۔
وہ بڑا ثبوت آسان ہے، جڑے زیارت کر آئے جے نصیب ہوئے، جڑے سکدن مالک بلان، مسجد کوفہ ہے حضرت آدم دا مصلی، اور چونکہ اس زمین تے آن والے پہلے حضرت آدم نے، تے جتھے آدم نماز پڑھی او دے تو پہلے مسجد ہو کوئی نہیں سکتا۔ ایک گل دی وضاحت کر دے وہاں، جڑے آدم تو پہلے سن او سجدے اتھے ہی کردے سن جتھے رہندے سن۔ بہت شکریہ، اللہ اکبر، تھوڑا مائک تو مائک، یا رسول اللہ، یا علی علیہ السلام، بہت شکریہ۔ اچھا ایک بات ضمناً آگی میں عرض کر کے جاواں، سید پوری توجہ، مرشد توجہ، تواڈی ساڈی جڑی نماز ہے نا عبادت، ادھے ارکان نے، واجبات نے، مثلا نیت ہے، تکبیرۃ الاحرام، قیام متصل برکوع، رکوع، سجود، تشہد، سلام، قرات، یعنی بندہ نیت کیتی مسلے تے گیا بابا جی تکبیرۃ الاحرام، پھر قیام متصل برکوع، پھر رکوع، پھر سجود، تشہد، سلام۔ ساڈی عبادت یکساں نہیں، کسی ٹائم قیام ہے، پھر رکوع ہے، پھر سجدہ ہے، پھر تشہد ہے، پھر سلام ہے۔ فرشتیاں دی عبادت ایک جیسی ہے، آواز پہنچے گی انشاءاللہ۔ جیڑا فرشتہ قیام وچ ہے انہیں قیامت تک قیام وچ رہنے، جیڑا رکوع کر رہے بابا جی وہ قبلہ قیامت تک رکوع وچ ہے۔ جس فرشتے سجدہ کیتا ہے، جیڑی میں گل کیتی ہے نا بھی جڑے آدم تو پہلے انہوں سجدے کتھے کر دیں، انہوں دی وضاحت کرن لگا۔ جڑا سجدے چ ہے وہ معاشر تک سجدے چ ہے۔ امام چہارم تے بندے سوال کیتے مولا کی عبادت یکساں کیوں ہے؟ سجدے والا سجدے چ، قیام والا قیام وچ، رکوع والا رکوع وچ، کتنی عبادت کر سکتے ہو؟ علی زین العابدین پہ فرماندے ہیں جب ہم آلین میں رہتے تھے، تھوڑے سنن دی کیا بات جیو، اللہ اکبر، یا علی علی ولی اللہ، جب ہم میں نے ویکھنا جی آلین میں رہتے تھے، مولا فرما رہے ہیں فرشتے تواڈی طرح ایک ایک کر کے اللہ خلق نہیں کیتے، فرشتے اللہ دی کون نال خلق کوئی مخلوق ہے۔ اللہ فرشتیاں دیاں بنائیاں نے جماعتاں، تعداد فرشتیاں دی کوئی نہیں دس سکتا۔ بزرگ بیٹھے نے، سفید ریش بیٹھے نے، تاریخ دا مطالعہ رکھن والے بھائی بیٹھے، قبلہ کوئی نہیں دسے گا فرشتے لاکھ نے، کروڑ نے، ارب نے، خرب نے، تعداد کوئی نہیں دستا۔ اللہ جماعتاں دی صورت ہے، کدی 50، کدی 100، کدی 1000، کدی لاکھ۔ اللہ جدوں بھی مالک فرما رہے ہیں جب ہم آلین میں رہتے تھے، اللہ ملائک نو جماعتاں دی صورت وچ خلق فرمایا۔ اللہ مالک پہ فرمائندے ہیں اللہ ساڈے اور فرشتیاں دے درمیان ایک پردہ رکھیا، جدو فرشتے پیدا ہوندے ہیں خلق ہوندے ہیں تے او پھر کرنا چاہندے ہیں اللہ دی عبادت، پھر اللہ ہمارے اور فرشتوں کے درمیان وہ پردہ ہٹاتا تھا۔ جاگنا گجرات مالک فرما رہے ہیں فرشتیاں دی عبادت یکساں اس واسطے جس سانو قیام وچ ویکھیا قیامت تک قیام کرے گا، جس رکوع وچ ویکھیا۔ بہت شکریہ آپ جی، حیدری عالیہ، میں بسم اللہ کروں، بہت شکریہ مجتبی جی پوری تو میں بسم اللہ کروں تو اس واسطے قبلہ بسم اللہ کرام۔ جو آدم سے پہلے تھے وہ وہیں سجدے کرتے تھے جہاں کے تھے۔ آدم اتھے آیا، پہلا سجدہ آدم کیتا، مسجد کوفہ اج بھی حضرت آدم دا مصلی ہے، حضرت خضر نبی دا مصلی موجود، مقام حضرت نوح موجود، آدم ثانی۔ اچھا نبی گناون لگا پھر لمبی بات ہو جائے گی۔ حضرت مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم تک تمام انبیاء دے مصلی مسجد نبوی ہے۔ ان نبی کدوں نماز پڑھی جدا خصوصی مصلی بن گیا؟ جدو نبی معراج تے چلے ہم نا
تھوڑی دیر واسطے سواری اتنے رکی، نماز رسول خدا بھی پڑھی، نماز جبرائیل بھی پڑھی، مسجد کوفہ پاک نبی دا بھی مصلی ہے، حضرت جبرائیل دا بھی مصلی ہے۔ اور میں مولا دی مہربانی نال سیدزادہ میں 2 دفعہ کم از کم سجدہ کربلا سال ضرور کردا، میں مالکہ تم منگی ہی نوکری دسلا جو میں کربلا ضرور جاواں، جڑے گئے ہو گواہی دیونا۔ جدو مسجد کوفہ مسجد سہلہ دی زیارت تے چلیے نا پھر زوار تنگ پوندے جی، وہ جی اتھے نمازاں بوں پڑھنی پوندی، بہتے مسلے نے 3 مشن کربلا دی شہید جس بادشاہ دا اج دن نے انہاں دی مزار بھی مسجد کوفہ ہے، جنہاں دی کل رات شہادت ہوئی حضرت ہانی بن عروہ انہاں دی بھی اتھے، جڑا کربلا دے بعد منتقم کربلا بن کے شہید ہویا حضرت امیر مختار آل محمد انہاں دی بھی مزار، امیر المومنین دا مقام ضربت، مقام عبادت، مقام جبرائیل، مقام امام صادق، مقام علی زین العابدین، اتنے مسلن تے بندے آدھن جی بس 2 رکعتاں مسجد دیاں پڑھیے تے جاویے، اتنیاں نمازاں نہیں پڑھیاں جاندیاں۔ معصوم دا فرمان یاد رکھنا، مالک فرما رہے ہیں جیڑا مسجد کوفہ ایک واجب نماز پڑھے انہوں 1 لکھ دا ثواب ہے، جیڑا ایک سنت نماز پڑھے انہوں 50,000 دا ثواب ہے۔ کوشش کریں کرو، مالک تو انہوں بلانے جدو جاؤ پھر جتنا ہو سکے مسجد کوفہ وقت گزارو۔ اور روئے زمین دے 4-5 مقام ایسے ہیں جتھے بندے دی نماز کسر نہیں ہوندی۔ ساڈی فقہ نا حد ترسخ تو نکل جائیے، آن جان دا سفر تقریباً 45 کلومیٹر بن جائے تو نماز ظہر اثر تے عشاء کسر ہے، تے بھاویں 1000 میل دا سفر ہوئے، نہ نجف علی دے حرم وچ کسر ہے، نہ بیت اللہ وچ کسر ہے، نہ مسجد نبوی وچ کسر ہے، نہ مسجد کوفہ وچ کسر ہے، نہ حسین دی کربلا وچ کسر ہے۔ مسجد کوفہ بیٹا نماز کسر نہیں ہوندی، لکھاں نمازاں دا ثواب ہے۔ اسے مسجد ہون لگے نے تھے فوارے ٹوٹیاں، کو 2014-15 تو پہلے دا میرا بھائی بزرگ ظاہر بیٹھے ہوئے نا تو اس جگہ تے کنویں دے آثار ہیں جدے وچوں موٹر لا کے پانی کڈیا جاندا، ایتھے آئی حضرت نوح نبی دا گھر۔ مجلس با مجتبہ میں اوکھی شروع کر لی، نتیجہ کی بلا میں بڑا پیارا دینا ہے، 5-7 منٹ دی برداشت کرو تے پھر نتیجے السفر۔ سید پوری توجہ، نوح علیہ السلام کوئی پکا کمرہ نہیں بنایا، اجرا سین مسجد ہے نا اس وچ تنکیاں دی جھونپڑی، اککھاں دی جھگی، تیز ہوا چلی ڈگ گئی، تھوڑی جی بارش لتھی ڈگ گئی، نبی پھر بنا دے۔ ایک نوح دا نوکر ایک دن آیا، اللہ دا نبی روز جو اوکھے ہوندے ہو، ہوا نال ڈگ دی ہے، بارش نال ڈگ دی، پکا جہا مکان بنا لویے، پتھراں دا کمرہ بنا لیے، مضبوط تے ہوئے، جاگنا 5-7 بندے ہی تائید کر دے ہو تو مجلس میری پوری ہو جانی۔ 2500 سال کی بلا زندگی، 2500 سال زندگی، نوکر آ کے جو پتھراں دا پکا کمرہ بنائیے تے نو سر جھکا کر کے آدھن انی تھوڑی زندگی واسطے میں پکا مکان بناواں۔ جی ہیں آپ ہو بڑی مہربانی۔ اور پھر نو نبی حیران رہ گیا جدو جبرائیل دسیا جو آخری نبی دی امت ہے 50-50 60 سال زیادہ زیادہ عمر ہونی ہے تے بندے 100 کمرے بنان گے، 2500 سال زندگی بھی انی لگ رہی ہے جو نبی آدھے لمحیاں دی زندگی واسطے اوتھے دی تیاری کرنا جتھے ہمیشہ رہنا ہے۔ یہ ہے مسجد کوفہ دی تاریخ مختصر۔ دوسری مسجد دی زیارت کر دیو، وہ ہے مسجد سہلہ۔ اے مسجد میں پڑھنے لگا، اب ذہن وچ رکھنا مسجد دا نام کی ہے، جڑے گئے نے انہوں نے تو زبانی یاد ہے، چھوٹے عزیزان بچے، مسجد سہلہ۔ حضرت نوح علیہ السلام دی 900 سالہ تبلیغ ہے، بڑے تھوڑے بندیاں نوح دا کلمہ پڑھیا، بہت زیادہ تکلیفاں پہنچائیاں، پتھر مار دن نبی زخمی ہوں دن۔ ایک بہت پیارا نتیجہ دے وہاں دن نو سارا دن نبی نو پتھر مار دن نبی زخمی ہوں دن۔ شام دے ویلے جبرائیل آن دے، جبرائیل اپنے پر نبی دے بدن نال مس کر دے،
نو نبی دے زخم ٹھیک ہوندن او شیعہ کروڑ سلام کر اللہ نو جائیں حسین جیسا امام دیتا ہے کتنا بڑا طبیب ہے حسین نبی زخمی ہوئے تو فرشتیاں دے پر شفا دیں دن فرشتیاں دے پر زخمی ہوئے تو حسین دا جھولا شفا دیں دن قبلہ آپ جی ہیں حیدری محترم پوری توجہ سید پوری توجہ نتیجے السفر اتنا ستایا امت دلوں بد دعا نکلی میرا اللہ انہاں تے عذاب بھیج اے ہدایت دے لائق نہیں یعنی یہ بھی فیصلہ ہو گیا کہ عذاب انہاں تے آندے جڑے قابل ہدایت نہیں آندے اور شکر کریے اللہ پاک نبی دی امت رسول خدا ختم الانبیاء دا امتی بنایا جائیں اللہ نو آکھے جتنے گناہ گار ہوں میرے امتی مسخ نہ ہوں اور پھر میں امیر المومنین دا حکم پڑے علی فرما رہے ہیں اے میرے سردار محمد مصطفیٰ دا احسان ہے جو تسی ایک دوسرے دی حقیقی شکل ویکھ نہیں سکدے ایک معصوم نے بندیاں دی حقیقی شکل وکھائی بھی ہے آج والے دن حاج دا موقع تے چوتھے امام نو صحابی آکے مولا اس دفعہ بڑے حاجی نے سرکار بے نیازی نال فرمایا بہت تھوڑے نے اچھا مالک تو آڈا حکم ہے یقیناً تھوڑے ہونگے امام اگے افت نہیں ہوندی مولا انج ہاتھ رکھے آکھاں تھے ہاتھ پھیر کے جدو مولا چاہیا دوبارہ صحابی دی اکھ کھلی کوئی ریچ کوئی بندر کوئی کتا تے انسان تھوڑے اس گل دا بھی شکریہ ادا کریے جیڑے گناہ گاران نبی دی دعا نال اللہ مسخ نہیں کیتا نہ ہی نبی امت تے عذاب منگے رب حبلی امتی جدن بھی یاد رہن میری امت نو بخش دے گھبراہ تو نہیں گئے نتیجہ پڑھیے اس زمنن بات آگئی میں عرض کر دی تھی نو بد دعا کی تھی میرا اللہ عذاب بھیجو اللہ کہا تو ان کر بنا کشتی جدو کشتی تیار ہو گئی نا پھر میں پانی دا عذاب بھیج نہ اگ وسانی ہے نہ پتھر نہ زلزلہ پانی دا طوفان آسی تے اعلان کریں جیڑا تیری کشتی سوار ہویا انہوں نجات ملے گی یعنی باجی سرکار اللہ نو اپنی مخلوق اتنی پیاری ہے او تھے جو اللہ دا کون نو دی پوری امت گھر کائی سیکنڈ دا 1000واں حصہ لگدا اللہ نو مخلوق اتنی پیاری ہے پھر موقع دیتا ہے بڑا عرصہ لگے گا کشتی بنن تے مت کشتی بن دے تک کوئی ہدایت پا کے انسان بن جائے بڑی مہربانی تے میرے عذاب بڑی مہربانی سید بسم اللہ زیادی پوری توجہ مولت پھر بھی اللہ مولت دیتی اچھا پھر 3 منزلہ 120 ہاتھ لمبی کشتی 3 منزلہ بڑا عرصہ لگا اور کشتی دی تیاری چمت بڑا ہی تنگ کیتا کشتی دے تختے توڑے گندگی پھیلائی بڑی مشکل نال کئی سالاں تے محنت دے بعد کشتی تیار جدو کشتی تیار ہوئی نا نبی فرمایا اللہ جی تساں تکیے اے ہدایت لائق نہیں رہے ہن عذاب بھیجو فرمایا نبی اپنے انو دس گھراں چ رہنا گھبراہ تو نہیں گئے کرونا آئے تے پوری دنیا نہیں آکھیا گھروں سے باہر نہ نکلیں یہ اللہ پہلے دسیا جدہ میں عذاب بھیجدا پھر گھراں چ بہنا پوندا ہے پریشان ہو گئے ہو اللہ اس عذاب تو پوری انسانیت نو جلد نجات دے وے آمین سارے آکھو آزادیاں اومن باب توبہ کھلن اے کرونا دا عذاب مکے حاج تے بندے ونجن اور افسوس ہے میں اگلے دن میں میرے بیٹے ایک تصویر بھی کھائیے ایک کی دن دیاں 2 تصویرن ایک کعبہ دیئے ایک سین میں دیئے ایک کی ملک 2 تصویرن ہیں کعبہ حاجی کوئی نہیں سین میں ہزاراں دا رش ہے تو یاد رکھنا جداں اللہ دے دروازے تے نہ جا سکیے پھر توبہ دا وقت ہوندا ہے جو اللہ اپنی رحمت والے دروازے جتھوں نجات ملنی ہوں نجات دے رستے اللہ بند کیوں کیتے نے مخلوق دے سوچن دا ٹائم ہے اگر سید سینما حال چ رش ہے فٹ بال دے میچ تے لکھن تے کعبے دے دروازے بند ہیں تو پھر سمجھ جاؤ جو ساڑھے عملہ تو اللہ ساڑھے تے ناراض ہے
جلدی عذاب ٹلے، جلدی بیت اللہ اور فخر بیت اللہ کربلا دی زیارت ہوئے، انسانیت تو عذاب ٹلے۔ نو نبی اپنے انو آگ گھریں چ رون، انہوں نے دس دے جدو میں اعلان کراں میری کشتی چ بیٹھ جاونا۔ جنہوں نے نبی دسے نا جو گھر رمنا، انہاں چ ایک نبی دی کلمہ گو آئی، ایک ضعیفہ عورت اپنے انو نبی دس دیتا گھر رہنا میرا پیغام آئے گا، آنا کشتی تے بیٹھنا۔ دن آ گیا، عذاب دا پانی تندور چوں، او مسجد کوفہ دے سہن چ سید تندور چوں پانی نکلیا، پھر اللہ دا عذاب سی آن واحد زمین تے پھیل گیا، اور ایسا منفرد مزاج پانی آنال دریائے چناب ہے۔ بزرگاں نو بیٹا پتہ ہوئے گا دریا دے پانی دا سیلاب دا ایک مزاج ہے، جب دریائے پانی زیادہ ہوئے باہر آندے نیویاں جگہ بھر دے، بہت زیادہ طوفان ہوئے، بہت بڑا سیلاب ہوئے، پھر کسی بلند جگہ تک نہیں تے ختم۔ جڑا نوح دا طوفان ہے وہ چونکہ طوفان نہیں اللہ دا عذاب ہے، وہ اپنا موڈ رکھ دے، وہ دا دل بنیا تے پہلے پہاڑ تے ٹر گیا۔ ہاں پسر نوح فرزند حضرت نوح علیہ السلام انکار کیتا، جو میں کشتی چ نہیں بیٹھنا تے دوڑ کے پہاڑ تے چڑھیا، ذہن چاہی بھی پہاڑ تے سیلاب آنا نہیں تے میں بچ جا سا تے نبی دے دعوے دی تکذیب ہو سی۔ وہ پہاڑ تے چڑھیا تے پانی پیچھے لگا گیا، نوح دا پتر نوح دے ویدیاں عذاب وچ غرق ہو گیا۔ اے الگ مجلس ہے، اگلی ملاقات تے سناواں گا۔ جنہاں دے اچھا ترائے منزلاں نا جی، ایک تے انسان، ایک تے حیوان، ایک تے بے جان سامان، اور ہر چیز دا جوڑا جوڑا ہے، سور اور اس دی مادہ ہے، گدہ اور گدی ہے، گھبرائے تو نہیں بیٹھے۔ کشتی جنہ دے نصیب چاہائی بابا جی، وہ سوار ہوئے، کشتی چلی تے نبی دا ایک صحابی دوڑ کے کول آیا، اللہ دا نبی، وہ کشتی بھی چل پئی تے وہ تواڈی مومنہ کوئی نہیں، اوکھا ویلا گزر گیا جی، نتیجے تے آ گیا۔ اب دوجی مسجد دا نام یاد ہے بیٹا، مسجد سہلا۔ اللہ دے نبی کشتی جوے کیا کیا کیڑی مومنہ سرکار و سہلا، شکریہ۔ او بڑھڑی نبی پیچھے ڈٹھا تے کوفہ دیاں چھتاں تو پانی گزر، ایک مسجد موجود باقی نظر نہیں آندا شہر۔ نبی آکھیا غرق، جملہ وصول کرنا جی، غرق نہیں ہو سکتی، اس میرا انکار نہیں کیتا۔ ہاں اب نبی ثابت کر رہے ہیں جیڑا حجت دا انکار نہ کرے وہ جیڑے عذاب دے قریب ہوئے غرق نہیں ہوندا۔ اور اس دا دوسرا پہلو ہے 9 دن بعد غدیر تے چھتاں تو عذاب دا پانی گزر ونجے، نبی دستے پین جیڑا حجت دا انکار نہ کرے وہ عذاب وچ غرق نہیں ہوندا، تے جیڑا حجت دا انکار کرے بھاویں رحمت للعالمین کول ہوئے وہ عذاب تو بچ نہیں سکدا۔ آپ جی ہیں یا علی علیہ السلام، اللہ اکبر۔ یا علی علیہ السلام، علی ولی اللہ، یا علی علیہ السلام۔ بہت جی ہو جی، نبیات نے غرق نہیں ہوندی، میرا انکار نہیں کیتا۔ چلو سیلاب مکسی تے راز پتہ لگ سی، 40 دن تک کشتی انو پانی اچھ ہچکولے کھامن لگ گئی نینوا جتھے اج کربلا ہے۔ یہ جب کشتی کے بلا اتھے پہنچی نا اس طرح ہچکولے لگدا ہی اگلی لہر دے بعد کشتی الٹ جائے گی۔ عرشل ڈٹھا میرا اللہ میں تے وعدہ کیتا ہی کشتی سوار ہویا غرق نہ ہو سی، تے جس طرح لہراں گرداب وچ پھنس گئی یہ تے غرق ہونا لیے۔ اللہ فرمایا گھبرا کیوں گئی ہیں؟ زیدی صاحب کے بلا سرکار علامہ اظہر حسن زیدی صاحب، میں انہوں دی تقاریر دا مجموعہ بڑے شوق نال پڑھے ہے، انہوں دے بعض جملے کفن وچ بندہ لکھ کے لے جائے ملائک عبادت کریں۔ زیدی صاحب کے بلا فرما کہ بات میں زور ہو تو زور لگانے کی ضرورت نہیں ہوتی، میں زور والی بات کرنے لگا اللہ کے جبریل جا میرے نبی نو آنکھ پریشان کیوں ہو گئے، ان صد مارنا جن میں نبیاں دا مددگار بنایا۔ آپ جی ہیں تھوڑے سنن دی باؤ جی کیا بات، جس نو میں انبیاء دا ناصر بنایا، بس انجا کھان ناصر انبیاء دی نصرت خفی نال نو دی کشتی بچ پئی۔ او 500 کلومیٹر دور بصرہ دے قریب کوہ جودی تے کنارے جا لگی، جیڑا مقصد آئی وہ پورا ہو گیا۔ مقصد کی آئی جیڑا سوار ہوئے وہ بچے
جڑا انکار کرے وہ غرق، انکار والے غرق ہو گئے، سوارن نجات پا گئے، کشتی منزل تے پہنچ گئی، نبی کشتی پہنچا کے واپسی دا سفر کیتا، پہنچ گئے حضرت نوح علیہ السلام کوفہ۔ اچھا اے دریا تے جنہاں دے بالکل قریب گھر ہون نا جی، تے پھر حکومت وارننگ دے فلڈ آ رہے ہیں، وہ بابا جی چھڑ جاندے، پھر جدو فلڈ گھٹ ہوئے پانی مک جائے، پھر پہلے بندے دی فطرت ہے وہ جا کے ویکھے گا میرے گھر دا کی بنیا۔ نوح علیہ السلام دی تنکیاں دی جگی آئی، اپنے گھر دی تا پرواہ کوئی نہ آئی۔ نوح جدو آبادی داخل ہوئے تے ذہن چاہی صرف مسجد ہونی ہے۔ کتنے بندے سر نو جنبش دے کے زبان نو جنبش دے کے تائید کر سکتے ہو؟ چہرے تے مسکراہٹ پھیل گئی جب نبی ڈٹھے دو چیزاں باقی نے، ایک اللہ دا گھر، ایک سہلہ دا گھر۔ بھائی بڑی مہربانی۔ اب نبی مسجد ال نہیں گئے، پہلے سالہ دے گھر پتہ کریے بڈڑی کتھے۔ لو جی لطف لونا بڑا سادہ کر کے میں توڑے اپنے بزرگاں دے حوالے کرنے لگا۔ اب نبی آئے نا چھوٹی چھوٹی کچی دیوار تے نبی دروازے دے قریب آ کے ڈٹھے تو او ضعیفہ کھانا بیٹھی پکاوے۔ اب خوشگوار حیرت، بھائی پورا شہر گھر کے تے صرف گھر نہیں، بڑھڑی آپ ہی بیٹھی ہے تے کھانا پی بنے۔ نبی دستک دی تھی قبلہ ذکر پاک دی خوبصورت گلاں دا لطف لگنا۔ میں تو نتیجہ دین لگا، تسی پھر ناز کرو گے اسی کس دی گئی تھا۔ نبی دستک دی تھی، دستک دین دے خاص انداز آئی۔ جدو تبلیغ واسطے تشریف لین دیا نا سید، پھر نبی خاص انداز نال دستک دین دیا۔ جیسا وہ دستک سن کے ضعیفہ نو پتہ لگدا ہی میرے دروازے تے نبی ہے، روٹیاں نکرج بیٹھی پکان دی آئی، نبی دستک دیتی۔ دستک دی آواز پہچان کے اس بڑھڑی چھوٹی جی گڈڑی بنا کے رکھی ہوئی آئی، اس سالہ گڈڑی اٹھا کے کھانا اتھے ہی چھڑ کے تیزی نال دروازہ کھول کے آدھی اللہ دا نبی جے عذاب آ گیا ہے تے چلیے۔ بھائی بڑی مہربانی، بہت شکریہ بہت شکریہ۔ حیدری تائید کرن والے ہاتھ کسے کمینے دے محتاج نہ۔ الہی آمین۔ آپ جی ہو بسم اللہ، سلامت رہو جی، قریب آج نہیں بابا جی راضی رہنا، نتیجے تے آ گیا۔ نبی فرمایا وہ طوفان تے آ کے چلا بھی گیا، کوفہ غرق ہو گیا، تو باہر نہیں ویکھیا۔ توجہ رکھنا، اللہ دے نبی تو انہوں اپنا آخری حکم یقیناً یاد ہو سی، تو سمن حکم دیتا کہ جب تک میں نہ کھاں باہر نہ آویں۔ لہٰذا تسی اللہ دے نبی ہو، میں تو اڈے حکم دی تعمیل کی تھی، میں تے گھر تو باہر آئی نہیں۔ نبی کھولیا دروازہ تے نبی آکھیا باہر وے، کوفہ چ بچیا کچھ نہیں، تیرے گھر پانی نہیں آیا۔ اللہ دے نبی ہوندہ تو کوئی نشانی ہوندی، تسی اپنی اکھاں نال نبی غور نال دیواراں وچ پانی دے آثار کوئی نہیں۔ اچھا دریا دا یا طوفان عذاب دا پانی مٹی تو بھی ہو کے گزرے نا قبلہ، نشانیاں چھڑ دے، او نشانی کوئی نہیں، عذاب دی علامت کوئی نہیں، پانی آیا کوئی نہیں۔ اب نبی مزید حیران، اللہ دا نبی کیڑی تاریخ نو آیا اس حیلہ؟ نبی دن دسیا، او فلاں دن۔ او قبلہ جیڑی تاریخ نبی دسی نا، تھوڑی دیر بڑھڑی خاموش رہی، جی میں بندہ کچھ سوچ رہے ہوئے، کچھ یاد کر رہے ہو۔ تھوڑی دیر خاموش رہنے دے بعد آدھی اللہ دے نبی ہاں ہاں ہاں، اس دن دی یقیناً گل ہوئے گی۔ میں نماز واسطے بچھایا نا مصلی، جدو میں نماز پڑھ کے چاہیا تو تھلے ہوئے لگ دائی جی میں بھیجے ہے۔ اج یوں ساؤن دا مہینہ ہے نا جی، بارشاں ہو رہی ہیں، تو اس دی زمین ایک خاص نمی ہوندی ہے، جتھے بارش دا پانی نہ بھی آیا ہوئے، زمین نمی ہوندی، اتھے کوئی چیز بچھاؤ تو وہ گلی ہو جائے گی۔ وہ میں نے گلا گلا محسوس ہویا۔ اب نبی دن چھتاں تو گزریا پانی، پہاڑاں تے چڑھیا، تے اس نو صرف مسلح گلا محسوس ہویا۔ جڑے زوارو گواہی دیونا، اج بھی مسجد سہلہ مقام حضرت نوح موجود ہے، جتھے 2 رکعت نماز زائرین پڑھ دن قبلہ، اتھے ہی نبی مصلی بچھایا، 2 رکعت نماز پڑھی، پھر ہاتھ چاہے میرا اللہ کیسا راز ہے۔
سر نو جنبش دے دیونا نہ دے گھر پانی آیا نہ اے گھر کوئی چلو اے تا غرق نہ ہوئی جو اس میرا انکار نہیں کیتا اے دے مٹی دے بنے ہوئے گھر نو بھی عذاب دے پانی مس نہیں کیتا وجہ کیا ہے نبی دی دعا مکی نبی دا سوال مکیا حضرت جبرائیل آ گئے ہاتھ پکڑ کے پیا دین اس مٹی نال اللہ پیا دے پریشان نہ ہو اس گھر دی مٹی نال سر چاونا اس گھر دی مٹی نال عذاب دا پانی ٹکرا نہیں سکدا جو میں تن آگاہ پیا کرداں تواڈے آخری نبی ہونے محمد مصطفیٰ او ہونے تسا سارے دے سردار میں اللہ بنائے اس دے 12 نائب او 12 ہونے نے شیعہ دے امام تے ایتھے عذاب اس واسطے نہیں آ سکدا جو ایتھے شیعہ دے 12ویں امام دا گھر ہو بنائے سارے یا علی علیہ السلام یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم جی بسم اللہ یا علی علیہ السلام علی ولی اللہ علی ولی اللہ یا علی علیہ السلام بہت شکریہ تواڈیاں زندگیاں راضی ہو مرشد اب نتیجہ ایک مسجد کوفہ دوسری مسجد سہلہ تیسری ہے مسجد حنانہ ضمناً ذکر کیتی جاؤں اس دن حنانہ تے میں مصائب پڑھے حنانہ دا مانے نوئے پڑھنے والی یہ جڑے نوہ خان ہو نا ہر بندہ اپنے انداز تھوڑا جڑا انج یا حسین کر دے بھی نوہ خان ہے ہائے حسین بھی حسین دا نوہ ہے رون دا سبب ہے اے تھے ہاتھ مارے تے آکھیا ہائے حسین ہے نوہ ہے تو ان کو یہ آکھیا نہیں ہائے حسین کرنا نوہ پڑھنا بدعت ہے تو انہوں آکھیا چل کوفہ شہر ہے ایک اللہ دا گھر رہی جڑا حسین دا نوہ خان ہے ہاں اے مسجد امیر المومنین خود بنوائی اپنی شائیچ ادھے کچھ پتھر علی اپنے ہتھا نال رکھے او دی پھر وجہ 13 محرم دی رات سمجھ آئی جدہ مسجد چلی دیاں تھیاں بیٹھیاں واہ بھائی واہ ایک دن میں بسم اللہ کراں یہ روایت پر اللہ زندگی دراز کرے میرے بھائی قربان جعفری صاحب نوہ خان ڈیرہ غازی خان والے یہ پچھلے سفر جنا ماہ رمضان اچ کربلا انہاں دی سنگت اچ گئے زیارات تھے جدو کوفہ دی زیارتاں پہ کر دیا سے نا میسا میں تمار دی قبر تے انہیں جملہ آکھیا حالانکہ ذاکر قصیدے پہ پڑھ دیا یقین کرو اتنا گری ہو یا پورے نجف اچ پورے کوفہ چنجسی نہیں روئے جی میں اتھے رویا انہاں آکھے ایک دن علی میسم دا ہتھ پکڑ کے تے کوفہ دے بعد آرے چپے گزر دن میسم بار بار علی دے ہاتھ دے بوسے پہ لین دے میں کتنا نوکر ہو کے خوش نصیباں علی جائے سردار دے دست ید اللہ اچ میں گناہگار دا ہاتھ تھے بازار دے چوک جا کے اچانک علی میسم دا ہاتھ چھڑ کے رومنا شروع کی تھا سادات دی نگری ہے بہت زیادہ سادات نے مجمع سیدزادے معافی میں ہمیشہ اشارے نال گزر جانا میں کدی سخت روایت دا سہارا لے کے مصائب نہیں پڑھیا علی رک کے رنن تے میسم زیارت کی تھی تعقب کیتا علی دیا نظران دا میسم غور کیتا ہے تے ایک لوہار دی دکان ہے مجلس تھی پوری ہو جائے گی جو سید بیٹھے نے بابا جی لوہار کڑیاں پہ بنے دے تے علی روندے کھلے واہ بھائی واہ میں بسم اللہ کراں میں کروڑ دفعہ بسم اللہ کراں ایک سطر نکھڑ کے بابا جی ادب دی مصائب دی سنا منی علی امیر نو بہت روندا ڈٹھا بالکل اسے تسل جتھے اس دن مصائب مکیا یتھو اگاں پڑھنے یا علی رون دی وجہ علی فرمایا میسم علم بدایا ون نہایا دتم مگر علم تو انہوں تو نہیں دینے جتنا برداشت کر سکو اے میں کڑیاں ویک کے رننا تاں تین کے پتا اے بھاریاں کڑیاں کہیں پاونیاں آرام نال قبلہ آ جاؤ بڑے سکون نال آ جاؤ میں کدی حسین دے آزادار دا رستہ نہیں روکیا فضائل پڑھ دوں مصائب جس دا دل کرے جدوں دل کرے اتھے آبوے ذاکر حسین دا نوکر آزادار مہمان ہے نوکر کدی اپنے سردار دے مہمان دی تو ہی رونی آئے نا آؤ بسم اللہ کروڑ دفعہ بچہ بزرگ جوان سید امتی کوئی آئے جس وقت دل کرے لگائے میں 4 سطرہ پڑھنیاں اس شہر چلی بادشاہ دھیاں 2 دفعہ آئیاں
پہلی دفعہ بابے دی شائی جدو پایا تخت کوفہ نو قرار دیتا نا امیر المومنین، پھر پترہ نو حکم دیتا ہے جاؤ ایک ایک لفظ سمجھنا جی. میں بہت لمبی مجلس نو تھوڑے وقت پڑھن لگا. مرشد راضی رمنا جتنی گنجائش سی اس تو بھی زیادہ میں تواڈے حکم دی تعمیل چ نوکری کر لی. ذرا سکون تے حوصلے نال 4 لفظ سنو. جاؤ پہلا لفظ ہی بہت بڑا مصائب ہے. علی پہ فرمیندن حسن جی بابا، حسین جی بابا جاؤ میریاں دھیاں کوفے لے آؤ. میں علی چاہنا جوانی نصیب ہونے، میں علی چاہدا میری شائیچ میری دھی ایک دفعہ کوفہ ویکھے. تواڈیاں رون والیاں اکھیں امام عصر علیہ السلام دی زیارت، اے غم زدہ چہرے ادو خوش ہو من جدو بار میں دے ظہور دا اعلان ہوئے. اللہ جل یا بقیت اللہ. میں فیض بھائی بسم اللہ کریں سید، میں کروڑ دفعہ بسم اللہ کریں. اما شبیر دی تواڈے تے راضی ہوئے، تواڈی مدد نال ہنجوں آ گئیاں. دکھ تے جنازیاں دی دہاڑے جنازیاں دی رات ہے. آؤ تھوڑا سفر اگے کریے. کریمین ٹور پہ نال بھرا فقط ہاشمیاں دا قافلہ، کوئی نوکر غلام نہیں. ظہر دی نماز لے حسن پہنچن مدینے، زور تے اثر نانے دی مسجد وچ پڑھا کے آلیہ دا سلام کیتا نے. آلیہ بابے دا حکم ہے اساں کوفے ونجنے. امیر برا دا منہ چومیا. حسن کوفہ کتنا سفر ہے؟ قریباً 900 کلومیٹر. اج دا کتنا سفر ہے؟ 650 میل. وہ کتنا ہوندہ ہے؟ کئی دن لگ دن. جیڑا عزت سن کے رو سکے ایڈا لمبا سفر کیویں کریندا ہے؟ فرمایا علی آجا دن کھڑے جدہ دن لاسی نہ اندھیرا ہو سی میں لے آسا محمل. ہائے کرنا لے ہوں پھر پہ فرمین دن میں تو ان سوار کرے سا محملہ تے پھر کرنے سفر سیر چکا کر کے آدن ہائے حسن محمل کنو سدیں دے. مرحبا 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 زم اللہ ہو جو رکم. زبار دی توجہ ہوئے نتیجہ پیا پڑھنا. ذرا ٹیک چھڑنا بھائی. شب بیداری دی رات ضرور آئی زدہ اکھاں کھولنا تے میں مکان دی سطح رکھاں. اے جی بے ساختہ اے تھوں آنسو لوڑ کے پیا ڈھاندہ ہے نا، یہ دی بڑی وڈی قیمت ہے. کم از کم جنت تے اے دی اہمیت مظلوم دے زخم دا مرہم. جنت والا رومال آندے بی بی دا بھیجیا. جس اکھ تلے وہ رومال پہنچے اندے چو آنسو لڑ دے. پھر وہ رومال غریب دے زخم نال مس ہوندے. سیدان دا نوکرہ نوکری دا حق ادا کرن واسطے ہور احترام نال 4 لفظ پڑھنا. بھائی جی دن لے گیا، اندھیرا پہ گیا، مدینے چ پردے دا اعلان ہو گیا. ہر پاسے پردے دا حکم، حتیٰ کہ امامت دے حکم نال پرندیاں دی پرواز بند. مرد کوئی نہ ویڑے چ محمل. 4 بھراواں بسم اللہ پڑھ کے بہن نو سوار کیتا. جدو گئیاں نا 7 یا 9 سال دا سن حضرت عباس دا. جدو بہنوں نو لے کے کوفے گئے نا غازی ظاہراً 7 یا 9. محمد حنفیہ نو آکھے نے حنفیہ ویر تساں ٹرنے معاملہ دے پیچھے. کوئی تاکہ بچاون والا قافلہ ساڈی عالیہ دے محمل دے قریب نہ آوے. تے میں گھوڑا بجائے سا اگے 3 میل تک کوئی زیرو ولی دی دھی دے راہ تے نہ ہو سی. واہ سیداں حق ادا کیتا نے. میں بسم اللہ کرا. میں تواڈی پاک دادی دی عزت پڑھدا ہاں تساں ہائے کر دے آؤ. جیو پے جیو پے. میں عزت پڑھدا اوکھا ویلا ہکو وین کرے سا وسدے ویلے دے 4 لفظ مزید چاہدا. پھر بھائی جی اس تے میں ہائے سننا چاہنا سیدزادے. میں بابا جی اس سطر تے میں کدے منت نہیں کیتی. میں سیداں دی ہائے میں جنہاں دا واقف ہاں جنہاں دا نہیں پتہ سید نے انہاں دی ہائے تو پتہ لگ سی کتھے کتھے اور میرے سردار بیٹھے نے. ایک پاسے حسن دا گھوڑا دوجے پاسے حسین دا گھوڑا. جداں کچھ قدم اٹھ چاہندا ہے نا کدی حسن محمل دا پردہ پکڑ دین کدی حسین پکڑ دین کدی ایک براد ہے تھک تا نہیں پئی کدی دوجا براد ہے پیاس. واہ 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 مرحبا اجرکم من اللہ اجرکم من السیدہ. اے ہاتھ شالا کسے کمینے دے محتاج نہ ہون.
کروڑ بار بسم اللہ. جوانیاں نصیبوں نے آلیات تھک تنے پہ. لو مرشد سائی کڈو اگلی سطر پڑھا. کئی دن تے کئی رات دا سفر کر کے مسئلہ تے امامت آئی. قبلہ جب عالیہ دی سواری مخدومہ دا محمل بابے دی شاہی والے شہر دے در تے پہنچیا تا ادھی رات دا ٹائم آئی. سجے کھبے دو امام استقبال کرن واسطے علی دی بابا. دو پترن علی حکم دیتا ہے حسنین جی بابا بہن دے محمل تو دور ہو جاؤ مہار من دیو. میں تو اڈی پاک جدہ دی عظمت کھلا پڑھدا عزت کا. ہاں سید رو کے اے دعا منگ دے رہے جدہ میں ہمیں انشاءاللہ انجے پردے قائم ہوگا. علی جیسے امام محمل دی مہار پکڑی. بی بی آدھے انجے کچھ قدم اٹھ ٹھرے ہیں تے میں نے احساس ہوئے میرا بابا سسکیاں نال پہ روندے. محمل دا پردہ ہٹا کے فرمایا نبیاں دا مشکل کشا بابا اللہ دا ولی بابا کائنات دے بڑے غیور بابا. بابا روندے کیوں ہو بابا؟ جتنا لمبا مدینہ سفر آئی میں تھکی کوئی نہیں بابا. جی میں میری مرضی آئی میں بھراما ہوں جی سفر کرا جائے. میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں میری مرضی نال ٹردے رہن. میں تواڈی شاہی ویکھن دے شوق چاہیاں بابا. میں تھکی نہیں. 3 دفعہ فرمایا میں تھکی نہیں تے اگے تو چوکھا رو کے علی پیا دین جی میں جانداں تساں نہیں تھکے میں اج والے سفر نو نہیں پیا روندا. مرحبا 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 سید دعا نال ہوے. واہ ادب سن کے رونا لے آزادا. میں تواڈے اج دے سفر نو نہیں رو رہا. تقریباً 45-46 منٹ ہو گئے میں نوکری کر دے. میں نوکری دی مول 4 سطرن جڑیاں بابا جی ہون حوالے کرنی ہیں. بزرگ پوری مجلس وچ میرے نال رہن قبلہ میں تواڈے جواناں دی منت کردا. جڑے 1-2 جوان توجہ دائیں بائیں آئی ذرا ذہن لے جاؤ نا کوفہ کربلا تے میں مکان دی سطح رکھاں. علیہ دن میری شاہی ہے میں عالمین دا امام ہاں. میں ملائک دو آمد روک چھوڑی ہے. میں ستاریاں دی روشنی مدم کرائیے. کسے زی روح دی جرت نہیں کوئی باہر آوے. عالیہ سخت پردے دا اہتمام ہے. میں امام ہو کے پیاداں ذرا ایک دفعہ چہرے دا نقاب ہٹاؤ. بابے دے آکھن دی دیر آئی سیدہ عالیہ نقاب ہٹایا. علی چوکھا رو کے آدن غور نال ویکھو جتھے تواڈا محمل رک آئے نا کوفہ دا صدر دروازہ ہے. واہ بھائی واہ. کوئی باروں قافلہ ہوئے اس سے دروازے جو کوفہ اچ داخل ہوندہ ہے. شاباش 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 آفرین مرحبا آفرین. جی آکھاں جی آکھاں جی آکھاں. اس سے دروازے میں بسم اللہ کراں اس سے دروازے جو داخل ہوندہ ہے کہ اب میں امام بابا پیادہ جب تک میں نہ آکھاں نہ محمل دا پردہ گراونے نہ آکھاں تے نقاب پاونے. بی بی آدن کچھ فاصلہ میرے محمل تے کیتا. علی بابے محمل روک کے پچھاں ویک کے اگے تو ڈھیر روک کے میں نے فرمایا جتنا سفر دروازے تو اتھو تک کیتا ہے اینو آندن بازار. جتھے میں تواڈا اٹھ رو کے آئے اے ہے بازار دا مرکزی چوک. ہون تے راتے نہ تے پردے دا انتظام ہے. دن نو اتھے مرداں دی بڑی بھیڑ ہوندی ہے. کوئی واہ بھائی واہ واہ بھائی واہ واہ. پیار نال بچے نو پیار نال بٹھاونا نیاز ہے حسین. آج جوڑی دی اماں دے حصے دی مکان ہے. بچے نو جھنک کوئی نہ دے وے متا تو جھنک دے میں دے لاہور علی سین دا دل دکھ جاوے. بی بی نو دریا دی منتے اپنے جھنکین دے پتر یاد آئے. بچے نو پیار نال مجلس جو بٹھاؤ کدائی نہیں ویندی مجلس نصیب چھے تو رول ایسو. اب تو اٹھے آنسوہ دی قسم چاہ کے اگلی سطر پڑھا. اس تو اگے میں قسم کیڑی گال دی روایت دی نہیں قسم اس گال دی پیچھے نا اس تو اگے حقیقت دا گریہ کتنا ایک بندہ رو سکتا ہے. مجلس میری مکمل ہے سید چپ کر کے بھی سنیں تو اب میں راضی ہاں. قسم اس گل دی چاہیے جو حکمائی مکمل پڑھے میں مکمل پیا کردہ. فرمایا اے ہے چوک او سامنے اندھیرے جیڑی عمارت دے آثارن بلند عمارت ایتھے لگ دائی دربار. مرحبا بھائی جدا علی دربار آکھے نا اس ویلے محمل دیر ہو گیا دن بابا اے دروازے بازار چوک دربار اے پترانو دسی دن میں تواڈی دھی ہاں تے دھی ہو جیڑی ماں دی قبر تے یاد رات لے ویندیاں
بابا میں جو دس دے ہو دروازے بازار چوک دربار میں کوئی دوبارہ اتھے آمنے علی منہ تے ماتم کر کے فرمایا ایک دن دے دو پچھاویں ہوندے امیر غریب ہو ویندن غریب امیر ہو ویندن متا کدی اتھو گزر نہ پوے ایک وین کیتی جاواں راضی ہو ایک وین کراں تے سلام سید امرو وے وین سناواں وہ بھی تساں جڑے بزرگ بیٹھے ہو نا تن میں بزرگاں دا لکھو ایک پرانا وین سننا بی بی آدن زندگی بھر روز مسلے تے سوچ دی آئی بابے کیوں آکھی آئی اور بلکہ میں نجف اشرف ایک سید عالم تو سنے آئی جو رات دے اندھیرے چلی دھینو دربار بھی کھا جائے پھر علی قصر امارہ او زندان وکھائے جتھے قیدی باندھے بی بی آدن زندگی بار سوچ دی رہی بابے انج کیوں آکھی آئی بی بی آدن راز اس دن کھلیا جدہ 61 ہجری 13 محرم صبح دا ویلا پتر برا مارے گئے برکے لٹے گئے نیزیاں تے سار تے کوفہ دا صدر دروازہ بی بی آدن جتھے اکلا بابا آیا یوتھے 1.25 لاکھ بدماش دی بھیڑ میں ہزار زندگی قربان کر رہا بی بی آدن 8 گھنٹے لگے دروازہ عبور کریں دے پھر جیڑا بازار بابے بکھایا 9 گھنٹے لگے بازار عبور کریں دے 14 محرم دا دن چڑھیا تے چوک عبور ہو گیا بی بی آدن بازار دا چوک مکا گو ایک محلہ آیا جدیاں سوڑیاں گلیاں تے تنگ موڑ ایتھے ایک وین کرداں تے سلام کرداں حقیقت دا گریا اتنا ہوندہ ہے جتنا شرفار ہو چکے ہیں سیدزادہ بی بی روایت کردے نساں گلیاں ٹنیاں پتھران دی بارش لہ پئی اتنی زور دی بارش لتھی قیدی ایک نالے ایک نہیں کھاڑ سکتے اجا دوجی گلی دا موڑ آئی پھول پڑھ دا میں سید مگر ایک فقیر سید منع کیتا ہی پھول نہ پڑے کار پھول لوندے تا سی رووی نہا او دے بعد فقیر دے حکم دی تعمیل اچ میں پڑھ دا رانا ایک عورت وزنی پتھر سٹیا جیڑا سجاد دی پیشانی جا لگا ماما تے پھوپیاں ویدیاں پیائن یا 23 سال دا بڑھڑا جھان پیا اصغر دی ماں کو لاکے سجاد دا سار جولی اچ باگے آدھیے آنکھ کھول قرآن او مسائب دا سن ما اجڑی دی گالے انہا پتھران دی او برسات دے ویچیوا گئے نکھڑ ماما تو بالے رو رو کے آدھیے سجاد معصومہ آئیو نہیں لب دی بازار دی بھیڑ آئے بیچالے مسئلہ ساڑی آئیو غیرات علمان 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 بزرگاں دے لکھے ہوئے بند پیا پڑھنا جی اگر تواڈی اجازت ہوئے تک بزرگ ایک سید مدا خان چلے گئے ویکھو اشارے چکیڑا درد ہے توہین پڑھنا تو ضروری کوئی نہیں ایک ماں بولی ہے تے آنکھ کھلی پر رات ودی ہوئی پھر او بی بی اگے ودین جائیں حسین تو منگ کے لئے آئی علی دی آلیہ دھی تے فاتح شام سار پایا جھولی ہے اصغر دی ماں پٹھے ہٹ جا میرے حصے دا پترے میں جگہ نہیں آ پتر دا سار جھولی ہے پا کے زخمی پیشانی چوم چوم کے آدن مستور دا آسرا آئیو مرد ہوندے دنیا دا دستورے آدن تیری آس تے ٹر دی آئے وہ میں آئی آوا میری آس تے سارا پورے تو جگر کو جھالے او میں پتھر جھلا میرا یا بید
غیرت دے زخام الا لعنت اللہ علی القوم الظالمین وسیعلم الذین